اتنی دعا کر لو یا اللہ اساں گناہگار ہاں اتنے ازمائشاں جو کہ نہیں یا اللہ سانو دکھا تو بچا لے ازمائشاں تو بچا لے آمین کو یا اللہ سا جاننے ہیں یہ جنت نہیں دنیا ہے تکلیفاں ہونیاں نے پھر بھی اسی دکھ تکلیفاں دا اتنا بوجھ نہیں چک سکتے ربا تینو تیری کبریائی دا واسطہ ہی غماں دا بوجھ ہلکا کر دے یا اللہ دکھ دور کر دے موتوں حیات مالک کون بولو کوئی اج ٹریا کسے کل جانا یہ دنیا آنی جانی ہے میری طرف دیکھنا اس جگ وچ بندیا پر ہونا ہے تو آیا پرونے انو جانا پیندا ہے ایتھے کسے بھی نہیں پکا ڈیرا لایا پرونے انو جانا پیندا ہے کندہ دے کے تینو ٹورنا جہان نے مٹی تھلے آنا تیری اس اچھی شان نے تیرے عملان رہنا بکایا پرونے انو جانا پیندا ہے پرونے انو جانا پیندا ہے میم موت دیان ہوا بگی لوگوں بس دے شہر ویران ہو گئے الو بول دینی سنجیاں بیٹھ کانتے خالی بندیاں باج مکان ہو گئے جنہ باغاں دے گئے نے ترمالی وہ سکھ کے ڈھنگراں وانگ ہو گئے جنہ دے پوت نہیں جہان اتے گمے انہ دے نام و نشان ہو گئے اس جگ وچ بندے آپ رونا ہے تو آیا پرونے انو جانا پیندا ہے پرونے انو کل وارث ایک وراثت جگ وچ بندے آپ رونا ہے تو آیا پرونے انو جانا پیندا ہے پوچھو نہ ماوانو انہاں ماواں دا کی حال ہے ٹر گیا جنہ کولو سونا پیارا لال انہاں ماواں انہاں ماواں دی دکھ سینے لایا پرونے انو جانا پیندا ہے مرشد پاک فرماندے نے پروانے اٹھ کی گل ہے آندا سونیو کوئی بیٹا سی فوت ہو گیا ہے غم دے جیڑا بوجھ اے میرے دل تے بہت زیادہ پریشانی بڑی سنو نوجوانو ابو تر جائیں بچے پریشان بچے تر جان باپ کہندا میرا لک ٹوٹ گیا کمر ٹیڑھی ہو گئی میری طرف دیکھنا کتے بیماری دیاں پریشانیاں کتے اور دکھ اور سنو نوجوانو بابے ہو اے دنیا ہے اے جنت نہیں اے دنیا ہے جنت نہیں جنت اندر کوئی دکھ تکلیف نہیں ہونی دنیا دے اندر آزمائشاں ہون گیاں دکھ ہون گے اتنی دعا کر لو یا اللہ اساں گناہگار ہاں اتنے آزمائشاں جو کہ نہیں یا اللہ سانو دکھا تو بچا لے آزمائشاں تو بچا لے آمین کو یا اللہ سا جاننے ہیں یہ جنت نہیں دنیا ہے تکلیفاں ہونیاں نے پھر بھی اسی دکھ تکلیفاں دا اتنا بوجھ نہیں چک سکتے ربا تینو تیری کبریائی دا واسطہ ہی غماں دا بوجھ ہلکا کر دے یا اللہ دکھ دور کر دے نبی پاک دا صحابی بیمار پتر دی جدائی دکھ اندر آقا فرماندے نے پروانے کیا تو چاہنا ہے کل قیامت نو جنت بوئے تے تیرا بیٹا تیرا انتظار کرتا ہوئے آندھے جی سونے ہو آقا فرما دے اٹھ کھڑا ہو صبر کرنا تیرا کم میں کل جنت دروازے تے تیرا بیٹا تیرا انتظار کرے گا اور تیری سفارش کر کے رب دیاں جنتاں نو نال لے کے جائے گا حضرات